بیت ازواج نبی پاک دے سارے پیارے پیارے صحابہ دا ادب احترام عشق محبت اور پیار عطا فرمائے۔ ملا علی قاری علیہ الرحمہ ایک بہت بڑی شخصیت گزرے نے، ملت اسلامیہ دا ایک وڈا نام ہے۔ انہوں نے عربی زبان وچ رسالہ لکھیا ہے، استئناس الناس بفضائل عبد اللہ ابن عباس، تقریباً 38-39 پیجز تے محیط ایک عربی رسالہ داراللباب تو چھپیا ہویا۔ اس رسالے وچ انہوں نے صرف حضرت عبداللہ ابن عباس دیاں فضیلتاں بیان کیتیاں تے جتھوں انہوں نے تحریر شروع کیتی اتھے ایک جملہ لکھیا تے مینوں وہ جملہ بڑا ہی چنگا لگا۔ میں اسی وقت سوچ لیا میری تقریر دا حصہ جملہ انشاءاللہ لازمی بنے گا۔ وہ لکھ دینے کہ اے جتنیاں میں 38-39 صفحات دے رسالے وچ حقیقتاں فضیلتاں حضرت عبداللہ ابن عباس دیاں بیان کرنیاں نینا، اے فضیلتاں حضرت عبداللہ ابن عباس دے فضائل دے سمندر وچوں ایک قطرہ صغیرہ یعنی چھوٹا جیا قطرہ ثابت ہون گیاں۔ اندازہ لاؤ کہ میرے ورگا بے علم آدمی تقریر کرے تو دی تقریر کی حیثیت رکھ دی ہے، جس ہستی دے فضائل اور مناقب تقریباً 40 صفحات دے رسالے وچ بیان کر کے ملا علی قاری جی پرسنیلٹی لکھ گئی ہوئے کہ بھئی میرا یہ لکھنا صرف اونا دیاں فضیلتاں دے بے کنار سمندر وچوں ایک چھوٹے جے قطرے دی حیثیت رکھ دے۔ صدقے جامع حضرت جناب عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ، انہ دا ذاتی نامی اسم گرامی عبداللہ، اور انہ دیاں اسپیشلیٹیز اور خصوصیات وچوں ایک خصوصیت بھی ہے کہ انہ دا نامی اسم گرامی عبداللہ آمینہ دے لال نے آپ رکھیا، جنہاں نو اس جملے نے چس دیتی ہے بندے بولن گے سبحان اللہ۔ اور آپ دی کنیت ابو العباس، صدقے جامع والد گرامی دا نامی ہے عباس، نبی پاک علیہ السلام دے چچا نے، اور والدہ ماجدہ دا نام ہے ام الفضل، کنیت نام لبابہ عامریہ بنت حارث۔ میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحابیہ نے، نبی پاک دی چاچی نے، ہن زندگی چ تسی پہلی مرتبہ گل سننی ہے کہ اس بی بی نے امام حسن نو بھی دودھ پلایا ہے، امام حسین نو بھی دودھ پلایا ہے، یعنی اے نبی پاک دی چاچی بھی لگ دی ہے، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ دی اماں بھی لگ دی ہے، اور امام حسن تے حسین دی دایا اور انہاں نو دودھ پلان والی بھی ہے۔ صدقے جاواں یعنی خلاصہ تن انج کہہ لو دسنا ہے جانا کہ حضرت عبداللہ ابن عباس نبی پاک دے چاچے دے پتر پراوی نے، نبی پاک دے نواسے امام حسن تے حسین دے دودھ شریک پراوی نے۔ آباد رہیے قبلہ، توجہ تے پیار نال سماعت کرنا۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ او نبی پاک علیہ السلام دی امت دا عالم دین ہے، جد علم دین اور فہم دین اتے نبی پاک علیہ السلام نے خود تصدیق دیاں موراں لا چھڑیاں نے۔ قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا۔ امام اجل امام ابو عبداللہ محمد بن عبداللہ نیشابوری المعروف امام حاکم علیہ الرحمہ دی کتاب مستداب المستدرک علی الصحیحین وچوں حدیث مصطفیٰ پیش کرنا جانا۔ ان عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان حبر هذه الامت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما او کما
اور کہندے نے عالم دین نو صدقے جاواں مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے لوگ میری امت دا بڑا عالم دین میرے چاچے دا پتر عبداللہ ابن عباس ہے کتنا بڑا عالم دین جنوں علم دی کثرت دی وجہ تو سمندر کیا جاندا ہے سر اٹھاؤ سنیوں کی کہی جانا میں آج تے جڑا چار کتابڑیاں ساڈے ورگا ٹٹا پجا مولوی تے خطیب بھی پڑھ لوے وہ کہندا ہے میرے تو وڈا پورے سیکٹر چ عالم کوئی نہیں وہ کہندا ہے پوری دنیا چ میرے تو تھلے ہی نے سارے عالم ہیں صدقے جاواں اندازہ لا اس بندے دے علم دین دا فہم دین متین دا او جنوں مصطفیٰ اپنی امت دا عالم قرار دے رہے ہوں جنہ دے بارے چ حضرت مجاہد مفسر قرآن رحمت اللہ تعالی علیہ نے فرمایا زی لوگ کان ابن عباس رضی اللہ تعالی عنہما یسمی البحر لکثرت علمہ حضرت عبداللہ ابن عباس دے علم دی کثرت دی وجہ تو انہاں نو سمندر یعنی علم دا سمندر کیا جان لائے حضرت عبداللہ ابن عباس نو علم دا سمندر کیا جان دے میں قربان جاواں اللہ دا قرآن ارشاد فرماندا ہے 28واں پارہ سورۃ الجمعہ دی آیت نمبر 4 اعلان خداوندی ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم سرکار دے سارے صحابہ سارے اہل بیت کرام دے افراد دیاں شانہ بجا لیکن اے اللہ دا فضل نہ کسے نو کسے رنگ چ نواز دے وے کسے نو کسے رنگ چ انعام عطا کر دے وے حضور تے نازل ہون والا رب دا قرآن اعلان کر دے لوگو اے اللہ دا فضل یؤتیہ من یشاء اللہ جنوں چاہے عطا کرے اے تے او دی مرضی ہے نا واللہ ذو الفضل العظیم اور اللہ بڑے فضل دا مالک ہے اللہ بڑے فضل والے او دی مرضی او جنوں جتنا فضل چاہے عطا کرے میں قربان جاواں حضرت عبداللہ ابن عباس اے او خوش نصیب بچہ جدی ولادت دیاں خوش خبریاں میرے نبی نے انہاں دی امی جان نو پہلے دے چھڑیاں زبان جل جائے میری جے میں گل کولوں سنا کے جاواں اٹھاؤ امام طبرانی دی المعجم الکبیر حضرت ام الفضل بنت حارث میرے نبی دی چچی جان آپ فرماندیاں نے ایک دہاڑے میں نبیاں دے شہنشاہ دے کولائی باز نے لکھیا شیب ابی طالب پہ جناب عبداللہ دی ولادت باسعادت ہوئی ہے لہذا شیب ابی طالب دا قصہ باز نے لکھیا نہیں نبی پاک اپنے حجرہ انور وچ موجود سنتے چاچی آ گئیاں حضرت امام حسن حسین نو دودھ پلان والی میرے نبی دی چاچی صدقے جاواں میرے نبی دی بارگاہ عالیہ دے اندر پیش ہوئیاں سرکار کائنات نے ویکھیا تے مخاطب فرمایا یا ام الفضلی اے میری چاچی اما ام الفضل اگو صحابیہ دا نبی پاک دی چاچی دا جواب سنیو کہندیاں نے قلت لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک نعرہ رسالت حضرت جناب ام الفضل بنت حارث ہاتھ بن کے کہندیاں نے میرے آقا اللہ دے پیارے رسول میں حاضر ہاں اس گل تے غور کریو جڑے فیصل آباد تو میرے مہمان مرید آئے نے پترو تسی بھی توجہ کریو اور اے جڑے بچے میرے گلے چ پھلاں دے ہار پا کے گئے نے اے بھی میرے مرید نے بچے ایک کالواں پنڈ چ تشریف لے آئے نے جتھوں جتھوں آوندے ہو محبتاں دیاں سوغاتاں لے کے اللہ تانوں سلامت رکھ
اتھے گوجرا تو محمد اشفاق صاحب تشریف لے آئے ساڑے مرید نے اور بہت ہی پیارے مرید نے اللہ تانوں سب نو سلامتیاں نال تہاڈی منازل مقصودہ تک پہنچائے توجہ نال اس جملے تے غور کریو ساری سوا ڈیڑھ گھنٹے دی تقریر ایک پاسے ایک کلا ہی جملہ ایک پاسے سرکار کائنات دی بارگاہ چ ہاتھ بن کے کہندیاں نے اللہ دے پیارے رسول میں حاضر ہاں اے جملہ دسدا ہے کہ حضرت جناب سیدہ ام الفضل بنت حارث ایک تے سرکار دی بارگاہ چ حاضری لگوا رہیاں نے اتوں سرکار دی نبوت دی رسالت دی گواہی دے رہیاں نے پتہ چلیا حضرت عباس دے متعلق دو قول نے ایک قول ہے کہ فتح مکہ دے موقع تے اسلام قبول کیتا دوجا قول ہے کہ فتح مکہ تو پہلے اسلام قبول کیتا سی مگر نبی پاک علیہ السلام دی اجازت اور حکم اور امر اور پرمیشن اور آرڈر تے سرکار کائنات تے چچا جان مکے وچ رہ گئے تاکہ مکے والیاں دی حرکات و سکنات تے انہاں دیاں حرکتاں تے نگاہ رکھ سکن صدقے جاواں انہاں دے بارے اختلاف ہے مگر ام الفضل نبی پاک دی چاچی عبداللہ ابن عباس دی والدہ ماجدہ دے متعلق کنفرم ہے کہ حضرت جناب خدیجۃ الکبریٰ تو بعد خواتین اسلام وچوں سب تو پہلے جنہیں مصطفیٰ دے قدماں تے سر رکھ کے سرکار دا کلمہ پڑھیا عبداللہ ابن عباس نو جنم دین والی مائی ام الفضل اونچی آواز سے سبحان اللہ آئے میری قوم دی قسمت سانو سیاستداناں دے نام تے اسی انگلیاں تے گنا سکنے سانو فلمی ایکٹراں دے نام اسی انگلیاں تے گنا سکنے سانو زبانی یاد نے سانو نبی دیاں چاچیاں دے نام اج تک یاد نہ ہوئے سرکار دے چاچیاں دے نام اج تک یاد نہ ہوئے حضور دے رشتہ داراں دے نام اج تک یاد نہ ہوئے سرکار دیاں نواسیاں تے نواسیاں دے نام اج تک یاد نہ ہوئے سر اٹھائیو سنیو اج دی تقریر یادگار تقریر ثابت ہوئے گی اللہ دے فضل نل محبوب خدا دی رحمت خاصہ دے نل میں قربان جاواں میرے نبی پاک علیہ السلام نے مخاطب کیتا اپنی چاچی مانو فرمایا چاچی جی تو انہوں ایک خوشخبری دے بھی ہے جی حضور دے وہ فرمایا انکی حامل بغلام میں تانوں بشارت دینا تسی امید نل ہوو گیاں اللہ نے تانوں ایک بیٹا عطا کرنا آئے ہائے میں صدقے جاواں او تو ڈاکٹر دی الٹرا ساؤنڈ دی مشین تے یقین رکھنا ہے کہ وہ دس دن دیئے عورت دے پیٹ اچھ بچی ہے کہ بچہ ہے اور نبیاں دے سردار دے علم تے یقین نہیں رکھنا زندہ باد زندہ باد یا رسول اللہ اعلی حضرت فاضل بریلوی قدس سرہ العزیز نے کمال ترجمانی کی تھی خدا نے کیا تجھ کو آگاہ سب سے خدا نے کیا تجھ کو سب سے عید والا عید تو بعد والا جمعہ ہے نا اس جمعے تے ٹھنڈے مٹھے موسم کی تقریر کرنی پہندی ہے کیونکہ گرمیاں شرمیاں ختم ہو جاندیاں نے رمضان شریف والیاں او جذبات ماند پہ جاندے نے خدا نے کیا تجھ کو آگاہ سب سے آباد رہیے خدا نے کیا تجھ کو آگاہ کیا تجھ کو آگاہ سب سے خدا نے کیا تجھ کو آگاہ سب سے تو عالم میں جو کچھ خفی و جلی ہے تو عالم میں جو کچھ خفی و جلی ہے تو عالم میں جو کچھ خفی و
جاواں اگلی تقریر انشاءاللہ مزہ دے جان گے اگلے جملے حضرت جناب ام الفضل بنت حارث رضی اللہ تعالی عنہا ارشاد فرما دیاں نے میں اگوں عرض کیتا حضور قریش خاندان دے لوکاں نے حلف دیتے ہوئے نے اسی اپنی ازواج دے قریب نہیں جاواں گے تے پھر بھی مینوں اللہ بیٹا دے گا مصطفیٰ پاک نے مسکرا کے فرمایا چاچی جی چھڈو لوکاں نوں لوگ جو مرضی کردے رہن ہو ما اقول لک یہ طبرانی کبیر دی حدیث پڑھ رہے ہیں گپ نہیں مار رہا سرکار نے فرمایا چاچی لوگ جو مرضی کردے رہن پر جو میں تانوں کہہ دیتا ہے ہونا اونج ہی ہے کیونکہ جڑا تواڈے سامنے کھلو کے تانوں کہہ رہا ہے بشارت دے رہا ہے وہ صرف تواڈا بھتیجا محمد ابن عبداللہ نہیں محمد الرسول اللہ بھی ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میں قربان جاواں آمینہ دلال مسکرا کے بولے چاچی جی ہن چلے جاؤ تسی اپنے گھر تے اللہ تانوں پتر عطا کرے گا جدوں تانوں اللہ نے پتر عطا کیتا میری خطابت دا رنگ نہیں صرف حدیث دے الفاظ نے فرمایا فَإِذَا وَضَعْتِهِ فَإِذَا وَضَعْتِهِ جدوں تسی اس بچے نو جنم دے لو گیاں فَأْتِنِي بِهِ چاچی انہوں بچے نو میرے کول لے آئے حضرت ام الفضل اپنے گھر چلیاں گئیاں جس طرح نبیان دے سردار علیہ السلام نے ارشاد فرمایا سی اسی طرح اللہ دے قانون دے مطابق قائدہ قدرت دے مطابق ضابطہ و قانون فطرت دے مطابق ٹائم پیریڈ گزریا حضرت جناب ام الفضل نے ایک بچے نو جنم دیتا نبی پاک دی نصیحت یاد سینا اپنے بچے نو اپنی گودی چٹھایا اپنے ہتھاں بھی چٹھایا اتت بھی نبیہ نبی پاک دے دربار وچ حاضر ہو گئیاں میرے نبی پاک علیہ السلام نے اپنے چاچے دے پتر نو اپنی چاچی دی آغوش وچوں اپنے ہتھاں دے چولے وچ لیا میرے نبی نے پیار نال کلیجے دے نال لایا امام طبرانی دی دوسری کتاب المعجم الاوسط وچ تے اے وی لفظ نے فَأَذَّنَا فِي اذنه اليمنى واقام في اذنه اليسرى میرے نبی پاک علیہ السلام نے گورے گورے ہتھاں تے اپنے چاچے دے پتر نو اٹھایا سجے کان وچ اذان پڑھ دیتی کھبے چ اقامت پڑھ دیتی تیرے بچے دے کان وچ تیرے مرشد اذان پڑھن تیرے بچے دے کان وچ تیرے محلے دی مسجد دا مرکزی مسجد دا خطیب اذان پڑھے اور تیرے بچے دے کانے چ بچے دا دادا اذان پڑھے میں قربان جاواں صحابی زادیاں تو افراد اہل بیت مصطفیٰ تو اور جنہ دے کناں میں چنگلی رکھ کے نبیاں دا سردار سے امام اذان پڑھے جنہاں نو چس آئیے بندے بولن گے سبحان اللہ گل دی سمجھ آ رہی ہے سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے اذان پڑھی صدقے جاویں کوئی چھوٹا جیا شرف ہے یہ کوئی چھوٹی جی عزت ہے یہ کوئی چھوٹا جیا کمال نہیں بہت بڑی عزت افضائی ہے مصطفیٰ کریم علیہ السلام نے جناب عبداللہ بن عباس دے کانی جنگلی رکھ کے سجے کانی چ اذان بائیں کانی چ اقامت گئی ہن میرے نبی نے کی کیتا کلیجہ تھام کے بیٹھے ہوا البعہ من ریقہ میرے نبی نے نبیاں دے سردار نے حضرت عبداللہ ابن عباس نو گھٹی دیتی قادی گھٹی اپنے لواب دہنے نبوت دی گھٹی دیتی تیرا بچہ دنیا دے آوے پہلی گھٹی انہوں دی نانی دے وے دادی دے وے نانا جی دین دادا جی دین ملے دی مسجد دا امام دے وے کوئی سید زادہ دے وے کوئی شیخ دے وے کوئی مرشد دے وے عبداللہ ابن عباس نو امام حسن امام حسین نو کٹیاں گننے دیتیاں اللہ دے پیارے رسول نے دیتیاں تے لواب دہنے نبوت
نبوت دی گھٹی کیڑا لوا پہ دہن جڑا ابو بکر دی اڈی تے لگے زہر دا اثر ختم کر دے وے جڑا حضرت علی مشکل کشا دیاں اکھاں چ جاوے اشوبے چشم مکا دے وے او جڑا جابر بن عبداللہ انصاری دی ہنڈیا تے آٹے دی کنالی وچ پوے ہزار بندے لنگر کھا کے اٹھ کے چلے جان نہ آٹا ختم ہوئے نہ ہانڈی چو سالن ختم ہوئے آباد رہیے اللہ تانوں خوشیاں اتنیاں عطا کرے کہ تانوں تھوڑ بھی نہ روے تے کسی چیز دی لوڑ بھی نہ روے میں قربان جاواں اے ہوئی لوا پہ دہنے ختم نبوت نا او جڑا عرب دے کوڑے کھواں جو پہندا ہے کوڑے کھو مٹھے ہو جاندے نے اسی واسطے دے پھر میں لکھے ہے کہ ہے کردہ عطاواں لوا پہ محمد آباد رہیے ہے کردہ عطاواں لوا پہ محمد ہے کردہ عطاواں ہے کردہ عطاواں لعاب محمد ہے کردہ عطاواں لعاب محمد ہے کردہ عطاواں لعاب محمد تے بندہ شفاواں تسی بھی کہو نا ہے بندہ شفاواں لعاب محمد ہے بندہ شفاواں ابو بکر بولے تو ڈنگ مار سپا ابو بکر بولے تو ڈنگ مار سپا ابو بکر بولے تو ڈنگ مار سپا میں اتے لماما لعاب محمد ہے بندہ شفاواں توجہ تے پیار چاہیے مینوں آمینہ دے لال صلی اللہ علیہ وآلہ وسلم نے بشارتاں دتیاں سن پوریاں ہو گئیاں حضرت عبداللہ ابن عباس نو پیش کیتا گیا دربار رسالت وچ اذان میرے آقا نے آپ کناں وچ پڑھی میرے نبی نے لعاب دہن نبوت دی پہلی خوراک گھٹی عطا کی تھی صدقے جاواں پھر تیسرا کم میرے نبی نے کی کیتا فسمہ عبداللہ میرے نبی نے اپنے چاچے دے پتر دا نام آپ عبداللہ رکھیا عبداللہ نام حضرت عبداللہ نو میرے نبی نے خود دیتا ہن چاچی دے حوالے کر کے میرے نبی نے کی نصیحت کی تھی فرمایا اذهبی ابو الخلفاء فرمایا اس خلیفیاں دے باپ نو لے جا خلفاء دے الموجب الاوسط دے الفاظ پڑھ رہے ہیں گپ نہیں قبلہ سرکار نے فرمایا خلفاء دے باپ نو لے جا گویا میرے نبی ماں نو بشارت دے رہے نے تیرے پتر دی نسل چ اللہ نے بادشاہیاں رکھنیاں نے میں قربان جاواں حضرت جناب ام الفضل ام الفضل حضرت لبابہ بنت حارث عامریہ نو میرے نبی نے ایک اور بشارت دیتی فرمایا چاچی جی اس بچے نو گھر لے جاؤ تے میں تانوں بشارت دینا وا میں تانوں بشارت دینا وا تسی اس بچے نو قیس پاؤ گیاں قیس عربی زبان چ کہندے نے بہت وڈے دانا آدمی نو سیانے آدمی نو گویا میرے نبی نے پہلے ہی بشارتاں دے دیتیاں جا چاچی تینوں مبارک ہوئے تیرا اے بچہ
زمانے چ دانا آدمی دی حیثیت نال آئیڈینٹی بنا لے گا میں نثار جاواں میرے تے تواڈے کریم نبی علیہ الصلوۃ والسلام دیاں پاک بلیاں وچوں نکلی ہوئی ایک ایک گل سچی ثابت ہوئی اچھا اے حدیث مکمل کر لئیے پھر اگے چلنے حضرت جناب ام الفضل نو چاہ چڑھ گئے لوریاں دیندیاں اپنے بچے نو گھر پہنچیاں تے جدوں بیوی نو خوشی ملے او دی کوشش ہوندی ہے سب تو پہلے اپنے خامد نال شیئر کرے ہاں عزت والیاں بیویاں دی نظر چ ماپیاں تو ود مقام اپنے خامد دا ہوندا ہے جا کے ہاتھ پکڑ کے کہندیاں نے محبت دے نال عباس عبداللہ دے والد سرکار نے تواڈے بچے دا نام عبداللہ رکھ دیتا جے کٹی بھی دتی جے اپنی لواب دہنے رسالت دی اور سرکار نے بشارتاں دتیاں نے تواڈا اے بچہ دانا بنے گا بہت سمجھدار بہت بڑا عقل مند تے دانا تے دانش مند قرار پائے گا صدقے جاواں باپ نو اپنے پتر دیاں خوبیاں سرکار دی زبان چ پتہ چلیاں تے چاہ چڑھ گئے ایک باپ واسطے بڑی عزت والا فخر والا مقام ہوندا ہے جدوں دے بچے واسطے کوئی پیش گوئی کردا ہے صدقے جاواں حضرت عبداللہ ابن عباس دیاں خوبیاں سن کے عباس نو چاہ چڑھ گئے میرے نبی دے چچا کی کیتا فتح لباسا جلدی کپڑے بدلے جا الہ رسول اللہ سرکار کائنات دی بارگاہ چاہ گئے ہن ویکھیو ذرا تسی کہندے ہو شاہ جی میں کلاشن کوف لے کے سب تو پہلے چاچے دے منڈے مارنے نے نبی پاک دا چاچے نال پیار ویکھ او جدا کلمہ پڑھنا ہے او دا پیار ویکھ چاچیاں تایاں نال سرور کائنات نے فلما رآہ جدوں میرے نبی نے اپنے چچا نو اپنی عدالت وچ آندیا ویکھیا واقام الیہ میرے نبی ادب تے پیار نال اٹھ کے اپنے چاچے دے استقبال واسطے کھلو گئے قبل بین عینیہ دوواں اکھاں دے درمیان میرے نبی نے نبوت والے ہونٹ رکھ کے اپنے چاچے دے متھے نو چومیا تے پھر تیجا کام کی کیتا فاقعدہ عن یمینہ اپنے سجے پاسے بٹھا لیا ہن اگلا جملہ زندگی چ تسی پہلی مرتبہ جملہ سننا ہے میرے نبی نے اشارہ کیتا پبلک نو مخاطب کیتا فرمایا لوگوں کن کھول کے سن لو ھذا امی فمن شاء فلیباہی بامہ اے بندہ میرا چاچا جیدا دل کرے اپنا چاچا لے آ کے میرے چاچے نال مقابلہ کر لوے ہے کسے دا چاچا محمد دے چاچے ورگا تے لے آوے سامنے زبیر پتر اگر کمیں تو یار فون تھوڑی دیر لا لواں گرمی مینوں کافی ساری لگ رہی ہے کیونکہ لائٹ بھی چل رہی ہوتی ہے یہ سخت گرمی دے مہینے بندہ تھوڑا جنا تھک جاندا ہے نالے جینج قائد اعظم بن کے تسی بہندے ہو انج تے چنگا بھلا بندہ تھک جاندا ہے تھوڑا جا تسی بھی بول چال میرے نال رکھیا کرو ذرا ہاں نہ بندہ کردا رہے نا تے بندے نو حوصلہ رہندا ہے کہ یار میری گل پلے پے رہی ہے دب کے کہہ دیو سبحان اللہ جنہاں نو اج دی تقریر پسند آئی ہے مل کے کہہ دیو سبحان اللہ آباد رہو میرے پتروں تے میرے متروں تے میرے قرب و جوار تو محبتاں دی سوغات لے کے آن والے بیٹوں تے بزرگوں میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کوئی گل کیتی اپنے چاچے دے متعلق عزتاں بیان کیتیاں حضرت عباس مسکراہٹ چہرے تے سجا کے کہندے نے آقا جی ایک گل پوچھاں فرمایا چاچا جی پوچھو دسو گے فرمایا تانوں نہیں دسنی تے ہور کینوں دسنی ہے ایک بھتیجے دا اللہ دے پیارے رسول دا اپنے چاچے نال والہانہ پیار ویکھ انج اپنے چاچیاں نال پیار کریا کر چاچا آوے تے اٹھ کے استقبال کریا کر سرکار دی سنت چاچے دے ہاتھ چومیا کر چاچے دا متھا چومیا کر سرکار دی سنت میں پترو تانوں کیویں سمجھاواں اپنے ابھی اپنے نبی دے عربک سینٹنسز دا ترجمہ انہاں عربی جملیاں نو کنج ڈالاں اپنی مادری پنجابی زبان وچ میرے نبی نے مسکرا کے فرمایا چاچا جی سو گلاں پوچھو لما لا اقول لك انت عمی وبقیت آبائی والعم والد فرمایا میں تہاڈی گل دا جواب نہیں دینا تے ہور کے دی گل دا جواب دینا تسی میرے چاچے ہو تے چاچا باپ ہوندا ہے تے تسی میرے بزرگاں دی نشانی ہو
کاش سانو اللہ دا سچا دین سمجھ وچ آ جائے، اے کاش سانو ایک گل سمجھ وچ آ جائے کہ جویں ساڈی وڈی بہن نے سانو چک کے کھڈایا، ساڈی وڈی پھپھی نے ساڈے باپ نو چک کے کھڈایا، جویں سانو ساڈے وڈے ویر نے چک کے کھڈایا، سانو ساڈے وڈے بھرا نے چک کے کھڈایا، اسی طرح ساڈے تایا ابو نے ساڈے باپ نو چک کے کھڈایا ہوے گا۔ جس طرح سانو ساڈی وڈی بہن نے آپا نے چک کے کھڈایا، اسی طرح ساڈی وڈی خالہ نے ساڈی امی نو چک کے کھڈایا، جس طرح ساڈا وڈا بھرا ساڈے نال پیار کردا ہے، ساڈی ماں نال ساڈے وڈے ماموں نے وی انجے لاڈ لڈائے ہون گے۔ او لوگ رشتے مقدراں نال لبدے نے، پوچھو اس بچے کولوں رشتے کی ہوندے نے جدے شناختی کارڈ تے باپ دا نام نہیں لکھیا ہویا، جدے شناختی کارڈ تے ایٹھی سینٹر تے یتیم خانے دا ایڈریس لکھیا ہویا ہے، پوچھو جدے ہونٹ ترس گئے ماموں کہن واسطے، پھوپھی کہن واسطے، چاچو کہن واسطے، تایا کہن واسطے۔ اللہ دے بنائے ہوئے رشتیاں دی قدر کریا کر۔ میں قربان جاواں حضرات گرامی، میرے نبی پاک علیہ السلام نے حضرت عبداللہ ابن عباس نو اپنے فیض والے لوابے دہنے ختم نبوت دی کھٹی دیتی، تے صرف کھٹی نہیں دیتی، وقتاً فوقتاً اے فیض دا سر چشمہ لوابے دہنے مصطفیٰ حضرت عبداللہ دے منہ وچ جاندا رہیا۔ میں گل کولونی کر کے جاواں گا، امام ابو بکر آجوری علیہ الرحمہ دی کتاب الشریعہ وچوں فرمان مصطفیٰ اور صحابی رسول دا قول تے ادائے مصطفیٰ عمل مصطفیٰ سماعت کریو۔ ان عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما قال ان عمر رضی اللہ تعالی عنہ کان یدعو عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فیقربہ وهو يقول دعاك يوما فمسح رأسك وطفل في فيك وقال اللهم فقهه في الدين اللهم فقهه في الدين اللهم فقهه في الدين وعلمه التأويل أو كما قال۔ خطاب دے صاحب زادے جناب عبداللہ بن عمر روایت کر دینے، ایک دہاڑے میرے بابا امیر المؤمنین خلیفۃ المسلمین قاتل المشرکین صدقے جامع امیر عمر ابن خطاب بیٹھی ہوئے سن، صحابہ تے تابعین دا مجمع تے میرے نبی پاک دے دوجے خلیفہ حضرت عمر فاروق رضی اللہ عنہ نے حضرت عبداللہ ابن عباس نو بلایا، نبی پاک دے چچیرے ویر نو بلایا، جدوں آگے فیقربہ اپنے کول بٹھایا۔ اگلی گل بڑی دلچسپی والی گل ہے، قبلہ ایمان تازہ ہو جائے گا۔ حضرت امیر عمر ابن خطاب نے فرمایا اے میرے بھتیجے عبداللہ ابن عباس جی چاچا جی حکم ہوئے، فرمایا تینوں ایک گل نہ سنائیے، تینوں ایک گل سنان واسطے بلایا، سانو اج ایک حسین یاد نے مجبور کر دیتا، تینوں بلایا نبیاں دے سردار دی ایک دعا تے ایک ادا یاد آ گئی ہے۔ چاچا جی دسو۔ حضرت امیر عمر فاروق مسکرا کے کہندے نے ایک دہاڑے سرکار دی کچہری لگی ہوئی سی، صحابہ بیٹھے ہوئے سن، نبیاں دے سردار نے پتر عبداللہ دعا کا یومن اس دن تینوں بلایا۔ پتر سمجھ آ رہی ہے گل؟ اے پیارے عبداللہ ابن عباس تینوں بلایا۔ عبداللہ بن عباس نے ہاتھ باندھ لے، اگلی گل کوئی سونی گل آ رہی ہے، فرمایا جدوں تو آیا سے مینوں اج تک یاد ہے، جدوں تو آ کے سرکار دے سامنے بیٹھا سے مسح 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 رأسک، نبی کریم نے تیرے سر تے اپنا ہاتھ پھیریا۔ او میرے پترو، اے جڑے ٹین ایجر جڑے ینگسٹرز بیٹھے ہو، او میرے چھوٹے چھوٹے بچے جڑے پتر بیٹھے ہو، میرے وال ویکھیو، اے جڑے 12 12 14 14 16 16 سالاں دے بندے میرے نال پیار کر دیو، ٹائملی سکول کالج تو فارغ ہو کے میری ٹوٹی پھوٹی سپیچ شکستہ جملے سنن واسطے آندے ہو،
پترو ہزاراں روپے دا قیمتی شیمپو بالاں چ لگا کے کنڈیشنر لگا کے جدوں بن پھب کے سونے کپڑے پا کے جدوں ہزاراں روپیے اپنے میک اپ تے خرچ کر کے جاندے ہو اپنی دادی نو سلام کر دیو دادی سر تے ہاتھ پھیر دے دی ہے اپنی نانی نو سلام کر دیندے ہو نانی اماں سر تے ہاتھ پھیر دے دیاں نے اگوں غصے چا کے نہ کیا کرو اماں تو تے میرا پودا ڈھا دیتا میرا پف خراب کر دیتا ظالمہ تیرا پف تے پھر بن جائے گا دادی نو چھڑکیا نہ کر نانی نو چھڑکیا نہ کر شکر کریا کر تیرے سر تے کوئی ہاتھ پھیرن والا ہے وے اے تیری نانی تے تیری دادی اے تیرے سر تے ہاتھ بھی نہیں ہو پھیر دیا اے حسنین دے نانا جی دی سنت ادا ہوندی لبیک یا رسول اللہ لبیک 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 سبحان اللہ میں اپنے چھوٹے بچے نو دعا دینا ہونا تے نال افسوس دا اظہار کر کے کہنا ہونا پتر اے کاش تیری دادی اماں دا زمانہ تمہیں پایا ہوندا جنہ بچیاں دے کان دادیاں نانیاں کھچ دیاں نے اللہ دی قسمیں اس زمانے وچ اچیرے ہوندے نے اے اللہ دیاں نعمتاں وڈیاں وڈیاں نعمتاں انہاں نعمتاں دا کفران نہ کریا کرو صدقے جاواں امیر عمر فاروق دیاں کھاں بھیج گئیاں فرمایا میں ویکھ رہا سن نبیاں دے تاجدار نے عبداللہ تیرے سر اتے ہاتھ پھیریا تے نالے کلا ہاتھ نہیں پھیریا تفل فی کا نبی پاک علیہ السلام نے تیرے منہ وچ اپنا لعاب دہن شریف پایا تے نال نبی پاک نے تیرے واسطے دعا منگی اللہم فقیہ فی الدین وعلمہ التأویلا اے اللہ میرے اس پیارے صحابی نو چاچے دے پتر نو میرے اس چچیرے ویر عبداللہ ابن عباس نو مولا دے تے علم دے دروازے کھول دے انو دین دا فہم تے سمجھ بوجھ بھی عطا کر قرآن دی تفسیر دا علم بھی عطا کر بلکہ قبلہ گل اگے تھوڑی جی لے جاواں صحیح البخاری شریف کتاب العلم بک وائز نمبرنگ دے مطابق حدیث مبارکہ نمبر 75 لگے ہتھی جلدی جلدی سنا دے ما ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال دمنی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم وقال اللہم علمہ الکتاب او کما جڑے بندے کہہ سکتے ہو فرما دیو سبحان اللہ حضرت جناب ابن عباس کہندے نے پتر میری ساری تقریر بھلا دے ویو پر انہاں جملیاں تے غور ضرور کرنا جے نال لے کے جانے جے حضرت جناب عبداللہ ابن عباس خود مروی آپ خود راوی نے آپ تو مروی ہے ارشاد فرماندے نے ایک دہاڑے میں سرکار کائنات دی بارگاہ وچ حاضر ہویا میرے ول ویکھیو دمنی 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 مصطفیٰ پاک نے مینوں جفی وچ لے لے سرکار نے مینوں جفی وچ لے لیا تمہیں اپنے چاچے دے پتر نال انج دا سلوک کریا کر سرکار نے حضرت عبداللہ بن عباس نو اپنے سینے دے نال لا لیا کیڑا سینہ آہا او سینہ جس سینے وچ اللہ نے علم دے خزینے رکھے نے او سینہ قادری پتر او سینہ جدے بارے وچ اللہ قرآن پاک وچ فرماتا ہے علم نشرح لک صدرک علم نشرح لک صدرک علم نشرح لک صدرک علم نشرح لک صدرک اے پیارے حبیب کیا تواڈے واسطے اسی تواڈا سینہ کھول نہیں دیتا ہن بندیاں نو میں سمجھان واسطے تھوڑا جہا اگے آواں اپنی سیٹ توٹ کے ورنہ تانوں سمجھ نہیں آنی میں قربان جاواں او دینی تے سرکار نے دعا سی کہ میرے چاچے دے پتر دے علم وچ اللہ اضافہ
خدا کرے حافظ صاحب سینے نال کیوں لایا اور مینوں تے انج لگ جائے سرکار سینے نال لا کے کہندے نے مولا اے جڑے خزانیاں دے ٹھیر ایس سینے وچ لائے نہیں نا انہاں دا عکس ایس سینے وچ بھی ٹھیر ایک آواز ہو کہ یار پتہ تے لگے نا کہ مرداں والا نعرہ لگ رہا ہے لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک اسی واسطے تے پھر میں لکھی ہے کہ حق سخاوت کے سارے ادا ہو گئے حق سخاوت کے سارے ادا عید تو بعد والے جمعے وچ ایس تو اچھی تقریر پتر اور نہیں ہو سکتی مولوی صاحبان ریسٹ تے چلے جاندے نے 15 منٹ تقریر ہو جاندی ہے میں اج بھی 1.5 گھنٹہ تقریر کر کے چلنا وا آباد رہیے قبلہ حق سخاوت کے سارے ادا ہو گئے حق سخاوت کے قاری صاحب بہت شکریہ مسکرا کے سب نے کہنا ہے حق سخاوت کے حق سخاوت کے سارے ادا ہو گئے حق سخاوت کے سارے ادا ہو گئے اگلے مصرے تے میں ویکھنا ہے کہ کیڑے کیڑے بندے نو میری گل سمجھ وچ آوندی ہے حق سخاوت کے سارے ادا ہو گئے بادشاہ ان کے در کے گدا ہو گئے مرحبا سمجھ گئے بندے بادشاہ ان کے در کے گدا ہو گئے بادشاہ ان کے در ماشاءاللہ بادشاہ ان کے در کے گدا ہو گئے جے حق سخاوت گزا ہو گئی جن پہ ان کی نگاہ ہے کرم ہو گئی جن پہ ان کی نگاہ ہے کرم دیکھتے دیکھتے کیا سے کیا ہوگا ہجے بھی نہیں بولے بندے یار ہاتھوں بھی تھوڑے والی پتر آباد رہو دیکھتے دیکھتے کیا سے کیا ہو گئے دیکھتے دیکھتے کیا سے کیا بادشاہ ان کے در کے گدا ہو گئے جی بادشاہ ان کے در ان کے قدموں میں جنہوں نے سر رکھ دیے آباد رہیے ان کے قدموں میں جنہوں نے سر رکھ دیے ان کے قدموں میں جنہوں نے سر رکھ دیے وہ غنی بن گئے مرتضی ہو گئے وہ غنی بن گئے مرتضی ہو گئے وہ غنی بن گئے حیدر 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 مرحبا وہ غنی بن گئے مرتضی ہو گئے جی حق سخاوت کے ساتھ ہم کو حکمت
کے موتی میسر ہوئے ہم کو حکمتی کے موتی میسر ہوئے جب بھی نورانی لب ان کے واہ ہو گئے جب بھی نورانی لب ان کے واہ ہو گئے جی جب بھی نورانی لب ان کے واہ ہو گئے بادشاہ ان کے در قربانتی نثار جامع حضرت جناب عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما اے او شخصیت نے سرکار دے صحابہ فرماندے نے سرکار بچپن وچ سن بلوغت تو پہلے کسے بچے کولوں بیعت نہیں سن لیندے ہوندے جدوں بچے بالغ ہو جاندے سن پھر بیعت لیندے سن میں کتاباں چوں پڑھ کے قبلہ کہندے نے لیکن 4 بچے ایسے نے جنہاں کولوں نبی پاک نے بچپن وچ بیعت لے لئی اے انہاں دی اسپیشلٹی سی خصوصیت سی 4 دی اے 4 کون نے 2 تے بطول دے بچیاں دی جوڑی حضرت علی دے شہزاد امام حسن تے امام حسین تیسرے حضرت عبداللہ بن جعفر اور چوتھے حضرت عبداللہ بن عباس جنہاں نو آج دی تقریر پسند آ رہی ہے مسکرا کے کہن گے میں قربان جاواں حضرت جناب عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ بچپن وچ ہجرت کر کے اپنی امی جان دے نال آگئے مدینہ المنورہ یہ تقریباً 3 سال پہلے سفر ہجرت تو پیدا ہوئے سن میں قربان جاواں پھر جدو مدینہ شریف دے اندر آ گئے تے نبی پاک دے زیر تربیت آ گئے اے بندے دی خوش نصیبی ہوندی ہے کہ بندے دے خاندان چ کوئی پڑھیا لکھیا بندہ ہوئے صدقے جاواں کوئی عالم دین ہوئے کوئی ڈاکٹر ہوئے کوئی انجینئر ہوئے کوئی لیکچرر ہوئے کوئی پروفیسر ہوئے کوئی صاحب علم بندہ ہوئے او دے کول بندے نو بہن دا موقع ملے صدقے جاواں پھر اے تے اس خاندان دا بندہ ہے جس خاندان وچ اللہ نے نبیاں دا سردار بھیجیا ہے تے اتوں رشتہ پتہ کی ہے سرکار نال چاچے دے پتر وی نے تے ایک ہور رشتہ ہے نبی پاک علیہ السلام دی بی بی سرکار دی زوجہ مطہرہ اما میمونہ سگی خالہ لگ دی ہے سگی خالہ لگ دی ہے حضرت میمونہ تے جناب لبابہ عامریہ دوویں بہناں سن حارث دیاں بیٹیاں سن میں قربان جاواں ہن خالہ تے چونکہ محرم رشتہ ہے تے بچے پھر آندے جاندے رہندے نے میں قربان جاواں یہ اپنی خالہ دے گھر آ جاندے یعنی سرکار دے گھر آ جاندے سن صحاح ستہ وچ موجود ہے ایک دیہاڑے سرکار دے حجرے وچ اما میمونہ دے گھر وچ حضرت عبداللہ ابن عباس موجود سن تے چھوٹی جی عمر ننے جے شہزادے سن رات نو سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم بیت الخلا گئے نا تے انہاں نو پتہ سی کہ سرکار نے تہجد دی نماز پڑھنی ہے انہاں نے برتن بھر کے پانی دا رکھ دیتا سرکار باہر نکلے برتن نو ویکھیا پانی نو بخاری مسلم سرکار کائنات نے ویکھیا تے مسکرا کے جانن دے باوجود پوچھیا فرمایا میمونہ مم ودا علی ودوئی اے میرے واسطے وضو دا پانی وضو کنے رکھیا ہے عرض کیتا ابن اختی سونیا میری بہن دے بچے نے رکھیا ہے عبداللہ بن عباس نے رکھیا ہے سرکار نے اتھے بھی دعاواں دتیاں اللہم فقیہ فی الدین وعلمہ التعویل مولا انو دین دی سمجھ بوجھ بھی عطا فرما دانش و بینش بھی عطا فرما مولا انو ذہانت و فطانت ذکاوت بھی عطا فرما اے دن نال نال انو مفسر قرآن بھی بنا میں قربان جاواں کتنا بڑا مفسر اللہ نے بنایا سرکار دی دعا دا صدقہ اور کتنیاں صدیاں بیت گئیاں آج تک 20 جلداں وچ تے مامون الرشید دے دور وچ آپ دے فتاوا چھپے سن صدقے جاواں تفسیر ابن عباس جنہ بندیاں نے پڑھی ہو بندے جان دے نے آج تک حضرات صحابہ و تابعین تو لگ گئے آج تک بلکہ قیامت تک دے لوگ اور جدوں بھی قرآن دی تفسیر کردے نے تے کردے رہن گے ادوں تک تفسیر قرآن مکمل نہیں ہونی جدوں تک حضرت ابن عباس دی تفسیری روایات دا حوالہ نہ دیتا گیا
اے میرے آقا نبی پاک علیہ السلام دیاں خدمتاں دا صلہ، اے میرے نبی پاک علیہ السلام دیاں دعاواں دا بدلہ۔ بلکہ توجہ کریو ذرا، مسند امام احمد وچوں ایک روایت پڑھن لگا۔ اے جڑے بندے فرقہ واریت تو ہٹ کے گفتگو سنن دے عادی نے، تواڈے واسطے تحفہ جے اج دی تقریر دا اے جڑا حصہ ہے نا تواڈے واسطے تحفہ جے۔ سانو مصطفی پاک دا ادب سرکار دے اہل بیت تے حضور دے صحابہ نے سکھایا ہے۔ یہ میرے نبی دے چاچے دے پتر نے دسیا سرکار دا ادب کنج کرنے۔ مسند امام احمد بن حنبل دے اندر لکھیا ہویا ہے، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے، ایک دہاڑے میں اپنی ماسی حضرت ام المومنین میمونہ بنت حارث دے گھر چلا گیا۔ میں سو گیا، ادھی رات نو آنکھ کھلی، ویکھیا سرکار مصلی تے نے۔ میں چٹ پٹ اٹھیا، وضو کیتا، وضو کر کے میں نبی پاک علیہ السلام دے قریب آیا۔ اتیت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من آخر اللیل، کہندے نے رات جا رہی سی، دن دے اجالے آ رہے سن۔ اللہ دے پیارے حبیب مصلی تے کھلوتے، اللہ دی بارگاہ نماز دے دوران رو رہے سن۔ بابا جی قربان جاواں تواڈے حسن سماعت، سرکار دے پیارے غلام چاچے دے پتر، چھوٹی جی عمر ہے، صدقے جاواں اے 13-14 سالاں دے سن جدوں سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دا وصال پر ملال و با کمال ہو گیا۔ کتنی ایک عمر ہوے گی اس واقعے دے وچ؟ نبی پاک علیہ السلام دی خدمت اقدس دے اندر کہندے نے میں حاضر ہو گیا۔ آخر شب رات پجی ہوئی ہے، رات دا اختتامی مرحلہ ہے۔ سرکار مصلی تے کھلوتے نے، فصلیت خلفہ، میں حضور دے پیچھے آ کے نماز نیت لئی، آئے ہائے میں سرکار دے پیچھے آ کے نماز نیت لئی۔ اے کوئی بندہ کہندا ہے میں فلانے سید دے پیچھے نماز پڑھی، کوئی کہندا ہے میں فلانے پیر دے پیچھے نماز پڑھی۔ میں قربان جاواں انہاں لوکاں دا جنہاں نے نبیاں دے امام دے پیچھے نمازاں پڑھیاں۔ کہندے نے نبی پاک علیہ السلام نو جدوں احساس ہو گیا میں پیچھے کھلو گیا، نبی پاک نے دوران نماز فاخذ بیدی فجرنی فجعلنی حذاءہ، نبی پاک نے میرا ہاتھ پکڑ کے کھینچ کے مینوں اگے اپنے پہلو وچ اپنے برابر کھڑا کر لیا۔ یعنی سرکار نے مسئلہ سمجھایا کہ جدوں مقتدی ایک ہوئے وہ پیچھے نہیں امام دے پہلو چ کھلوندا ہے۔ لیکن حضرت عبداللہ بن عباس بھی کوئی ماڑا موٹا بندہ تے نہیں سی، وہ پوری امت واسطے ادب دے دروازے جو کھولنے سن۔ نمازاں ایک پاسے، قبلہ قانون ایک پاسے، پر محبت ادب مصطفیٰ دے اپنی قانون ہوندے نے۔ ابن عباس کہندے نے فلما اقبل رسول اللہ علی صلاتہ فلما انصرف، جدوں سرکار نماز وچ مگن ہو گئے، خنستو میں پیچھے نو کھسک کے سرکار دے پہلو وچوں میں دوبارہ اسی جگہ تے آ گیا جس جگہ تے پہلے کھلوتا سا۔ نبی پاک نے نماز ختم کی تھی، چہرے تے مسکراہٹ سجا کے گیسو لہرا کے فرمایا، اے میرے چاچے دے پتر، میرے چاچے دے ننے شہزادیا کی تئی، میں تینوں مسئلہ سمجھایا۔ مسند امام احمد پڑھ رہے ہیں، میں تینوں پاؤں پھڑ کے کھینچ کے اگے کیتا سی، تو پھر پیچھے چلا گیا سی کیوں؟ اگلا جواب تے سن ذرا، ایک قبلہ 7-8 سال دا بچہ کہہ رہا ہے سرکار دے چاچے دا پتر، ہوئے ہوئے بمب جملہ۔ نبی پاک دے قدماں چ سر رکھ کے کہندے نے اویم بغی لی احدن ان یصلی حذاءک وانت رسول اللہ الذی اعطاک اللہ، لج پالو تسی اللہ دے عطا یافتہ، اللہ دے نوازے ہوئے رسول ہو، تسی اللہ دے خاتم النبیین نبی ہو، میں امتیاں تسی نبی ہو، میں امتیاں تسی نبی ہو۔ پاویں امتی نماز پڑھدا ہووے پر امتی نو زیب نہیں دیندا، نبی پاک دے برابر کھلو جائے۔
جنہوں نے سواد آیا ہے بندے بول دیں گے سبحان اللہ۔ ساڈی کی حالت ہے قبلہ، چار کتاباں پڑھ جائیے تے اسی سمجھنے ہوں ساڈے تو بڑا فاضل، ساڈے تو بڑا سینسیبل بندہ کوئی نہیں۔ اے حضرت عبداللہ ابن عباس نو اگر رنگ لگے نے تے میرے نبی دی بارگاہ دے آداب نو ملحوظ رکھن دی وجہ تو لگے نے، کلے علم نال گلاں نہیں بن دیاں۔ میں قربان جاواں پیر باہو علیہ الرحمہ نے تائیں تے ارشاد فرمایا ہے نہ کہ تشبیہ پھرے نہ پھریا کی لینا تشبیہ پھڑ کے علم پڑھیا تے ادب نہ سکھیا کی لینا علم نو پڑھ کے چلے کٹے تے کچھ نہ کھٹیا، چلے کٹے پر کچھ نہ کھٹیا۔ تسی بھی کہہ لو مسکرا کے، چلے کٹے پر کچھ نہ کھٹیا، چلے کٹے پر کچھ نہ کھٹیا، چلے کٹے پر کچھ نہ کھٹیا، چلے کٹے پر نہ کھٹیا کی لینا چلیاں بڑھ کے ہو جاگ بنا دودھ جم دے نہیں باہ پامیں لال ہوں میں کڑے کڑ کے توجہ ہے ساریاں دی۔ کتنے بڑے عالم بنے۔ ایک بندے نے مسئلہ پوچھیا حضرت سیدنا عبداللہ ابن عباس کو، تے بندے بھی پھر مسئلے پوچھنے والے حد کر دیں کہ انہیں کیا جنگ نابالغ بچے نو قتل کرنا جائز ہے؟ وہ دا مسئلہ سنیو، سوال سنیو تو پھر جواب ویکھیو بابے دا۔ حضرت جناب عبداللہ بن عباس نے سرکار دی دعا سی نا، ان علم تے اللہ پاک نے پھر کھلا دیتا سی۔ جواب ویکھیو، جواب وچ حکمت ویکھیو اور جواب وچ لفظاں دی خوبصورتی ویکھیو۔ فرمایا اگر تو حضرت خضر علیہ السلام ہوویں، اے جنہ بچیاں نے بندیاں نے قرآن پاک چو حضرت خضر علیہ السلام دا واقعہ پڑھیا ہے نا، بچے نو قتل کرن والا، او بندے بولن گے سبحان اللہ۔ فرمایا اگر تو خضر علیہ السلام ہوویں، تعریف الکافر من المؤمن فقتلھا، تے تینوں پہچان ہوے مومن کافر دی، پھر تو بچے نو قتل کر سکنا ہے۔ کی مطلب کہ بھئی حضرت خضر دی ریس نہ کر، تو حضرت خضر علیہ السلام نہیں۔ قرآن پاک وچ اگر وہ قصہ موجود ہے کہ انہوں نے بچے نو قتل کیتا تے انہوں نے اللہ نے نالج عطا کیتا سی، مستقبل دا علم عطا کیتا سی، وہ جان دے سنے بچہ کافر ہے، دے قتل وچ مرڈر وچ حکمتاں سن۔ تو بچے نو قتل نہیں کر سکدا کیونکہ تینوں نہیں پتا کہ بچہ کافر دا پتر ایک کافر ہی رہے گا یا بڑا ہو کے مصطفیٰ دا غلام بن جائے گا۔ فتوے چ نہ ہی ہے کہ قتل نہیں کیتا جا سکتا، لیکن فتوے دے الفاظ دی خوبصورتی تے غور کرو۔ فرمایا اگر خضر ہوویں تے پھر تینوں جائز ہے تو قتل کر سکنا ہے۔ قربان جاواں تے اے ہن لا محالہ او خضر تے نہیں نہ ہو سکدا، خضر علیہ السلام تے کوئی نہیں۔ میں قربان جاواں کتنا علم اللہ پاک نے عطا کیتا۔ حج دے موقع تے آپ نے سورہ نور دی تفسیر بیان کرنی شروع کی تھی۔
ایک آیت پڑھتے ہیں، وہ تفسیر کرتے ہیں، پھر دوجی آیت پڑھتے ہیں، تفسیر کرتے ہیں، پھر تیجی پڑھتے ہیں، تفسیر کرتے ہیں۔ وچ حضرت ابو صالح رحمت اللہ تعالی علیہ کھلوتے سن، انہوں نے پتہ کی آکھیا، کہنے لگے بخدا اگر ایس بندے دی تفسیر قرآن، اگر ایس بندے دی تفسیر قرآن لو سمعتہ فارس والروم لاسلمت، اگر ایس بندے دے منہ چوں نکلن والی تفسیر قرآن اللہ اللہ اگر فارس دی قوم تے روم دی قوم سن لوے، دوجی گل ہی نہ کرے، ساری دی ساری قوم مصطفیٰ دا کلمہ پڑھ کے اللہ پاک جل شانہ دی سچی مانی قوم ہو جائے، توحید و رسالت دی مانی قوم ہو جائے۔ حضرت ابو صالح علیہ الرحمن ایک دوجے مقام تے فرمایا سی، حضرت عبداللہ ابن عباس سارا دن قرآن دی تفسیر بیان کر دے رہے، سارا دن میراث تے وراثت دے مسائل بیان کر دے رہے، سارا دن حضور کملی والے آقا دیاں حدیثاں بیان کر دے رہے، تے جناب ابو صالح نے ہاتھ متھے تے رکھ کے سلیوٹ مار کے آکھیا سی، فلو ان قریشا کلھا فخرت علی ذالک، اگر قوم قریش اس بندے دے اس علم و فضل والی اگر اس عزت اتے اعزاز اتے فخر کرنا جاوے تے اونا دا فخر بندا ہے کہ اللہ نے اونا دے خاندان اندر عبداللہ بن عباس نو پیدا فرمایا ہے۔ صدقے جامع قبلہ اتنا بڑا عالم اور نبی پاک علیہ السلام دے اس چاچے دے پتر دی سیرت دے بھی غور کرنے، زندگی کنج گزاری، سرکار دی تربیت دے کنج، سرکار دی تربیت نے کنج اثر وکھایا۔ اسی 4 کتاباں پڑھ لیے تے چتر ساڑی زبان چل دی ہے، لیکن حضرت عبداللہ ابن عباس دا علم سنیا جے ہن آپ دا اپنا کردار سماعت کرنا۔ امام احمد دی کتاب الزہد وچ بھی موجود ہے، فضائل الصحابہ وچ بھی موجود ہے۔ ان سعید بن جبیر رضی اللہ تعالی عنہ قال رأیت ابن عباس رضی اللہ عنہما اخذ بلسانہ فقال یا لسان قل خیرا تغنم اب اسمت تسلم قبل ان تندم او کما میرے بل دیکھیو ذرا، اسی لمبے لمبے بھاشن دینے ہیں، لمبے لمبے لیکچر دینے ہیں، ہر بندے نو آپ ڈونگا پر کے چکن دا کھا جانے ہیں، دوجیاں نو کہنے نا یار بیمار کر دیں دے، برائلر تے کھانا ہی نہیں چاہی دا، میں قربان جاواں۔ آپ پاویں 3 واری کٹے دے کباب کھاندا ہوئے، دوجیاں نو کہندا ہے بڑا گوشت نہ کھایا کر بیمار کر دیندا ہے۔ قبلہ میں اس چیز دے خلاف نہیں کہ تبلیغ نہ کرو، تبلیغ کرو، اچھیاں گلاں دسو، لوکاں نو دسو کہ پرہیز کرنا چاہیے بھئی اے چیز نہ کھاؤ، لیکن کم از کم اپنے آپ تے بھی تے بندہ عمل لاگو کرے نا۔ میں قربان جاواں، حضرت عبداللہ ابن عباس نو ویکھیا سعید بن جبیر نے، پترو میرے ول ویکھیو، ساری تقریر بے شک بھول جائیو، اس گل تے عمل دا ارادہ کر کے لے جائیو۔ کہندے نے ابن عباس نے اپنی زبان اپنے بلاں وچوں باہر کٹی ہوئی ہے، انگلیاں نال پکڑ کے اپنی زبان نو مخاطب کر کے کہندے نے یا لسان قل خیرن تغنم، نی میری یہ زبانیں جے گل کرنی ہو تے چنگی کریا کر، گل کرنی ہو تے چنگی کریا کر، اب اسمت تسلم، چنگی رویں گی، جے گل کرنی ہو تے چنگی کریا کر، نہیں تے پھر چوپی ریا کر، تیری لوڑی کوئی نہیں بولن دی، جے سلامتی چاہنی ہے تے پھر خاموش ریا کر۔ صدقے جاواں قبل ان تندم، کہندے نے اس تو پہلے کہ تیرے کڑوے بول، تیری گالی گلوچ، تیریاں بریاں گلاں تیری شامت لے آن اور تیری شامت دا سبب تے ذریعہ تے وسیلہ بن جان، اپنے آپ نو سنبھالن دی کوشش کر۔ یہ میرے نبی دے چاچے دا پتر جے، پھر اپنی زبان کولوں جے کام لیا تے کیتا کی، میں قربان جاواں صدقے جاواں۔ حضرت عبداللہ ابن عباس دا فرمان سنیو، طبرانی کبیر وچ موجود ہے، ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال
ما أحد أزكيه غير النبي عليه الصلاة والسلام او كما قال حضرت عبداللہ ابن عباس فرماندے نے لوگو خالق و خلاق رازق و رزاق العالمین دے رب تو بعد او لوگو ان ساریاں مخلوقاں وچ جے میں کسے دی تعریف کرنا وا تے اپنی نبی آمنہ دے لال دی کرنا وا صدقے جاواں اسی واسطے تے پھر میں لکھیے مولا دیتی یہ زبان تمہیں لو میں جد نال رج رج کے مولا دیتی یہ زبان تمہیں لو میں جد نال مولا دیتی یہ زبان تمہیں نو میں جد نال رج رج کے آباد رہیے مولا دیتی یہ زبان تمہیں لو میں جد نال رج رج کے تیرے نبی دیاں کرنا سناما میں کیویں تیرا شکر کراں تیرے نبی دیاں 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 کرنا سناما میں کیویں تیرا شکر کراں تیرے کرم دے صدقے میں جاواں گلزار صاحب بیٹھے نے تے ہاتھ اٹھا کے داد دے رہے نے کیا بات ہے اللہ تواڈے انہاں ہتھاں نو کدی کسے کمینے دا محتاج نہ کرے جے کرے تے عربی نگینے دا محتاج کرے میں کیویں تیرا شکر کراں میں کیویں تیرا شکر کراں تیرے نبی دیاں کرنا سناواں میں کیویں تیرا ہاتھ دتے نے تو دتیاں نے باواں میں کیویں تیرا شکر کراں ہاتھ دتے نے تو دتیاں نے باواں میں کیویں تیرا شکر کراں انہاں نال میں روزی کماواں میں کیویں تیرا کراں تیرے کرم دے صدقے میں جاواں میں کیویں تیرا سننا ذرا نبی پاک علیہ السلام دے چاچے دے پتر دا عقیدہ سنیو ادب قبلہ اے جڑا میں تانوں ادب سنایا سی نا پہلے وہ تے سی سرکار دا ادب ہن سرکار دے سچے غلاماں دا ادب سنیو ذرا میں قربان جاواں اے جڑی گل پڑھن لگا کنز الامال فی سنن الاقوال والافعال الرسالۃ العالمیہ بیروت 18 جلداں وچ چھپی ہوئی یہ کتاب مستطاب میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 13 صفحہ نمبر 396 عن عمار بن ابی عمار رضی اللہ تعالی عنہ قال ان زید بن ثابت رضی اللہ تعالی عنہ رکب یوما فاخذ ابن عباس برکابه فقال له تنهج ابن عم رسول اللہ علیہ الصلاة والسلام فقال هكذا امرنا ان نفعل بعلمائنا وكبرائنا فقال زید رضی اللہ تعالی عنہ ارینی یادک فاخرج یده فقبلها فقال هكذا امرنا ان نفعل باهل بیت نبینا او کما سنان تو پہلے تو انہوں وضاحت کر دے میں تھوڑی یہ نبی پاک دے چاچے دے پتر نے تے نبی پاک نے انہوں خود اپنے اہل بیت دا حصہ قرار دیتا اس-سوا ایک وچ لکھی ہویا ہے ایک دیہاڑے حضرت عباس اپنے تیاں پتراں نوں لے کے آئے سرکار کائنات نے بچیاں نال پیار کیتا اور سرکار کائنات بچیاں نال بڑا پیار کردے سن ایک دیہاڑے عبداللہ بن عباس تے انہاں دا بھرا عبیداللہ بن عباس دوویں کھیڈ رہے سن کہندے نے سرکار سواری تو گزرے سرکار نے سواری روکی دوواں سانو بھراواں نوں
اٹھایا ایک نو اگے والیا ایک نو پچھے وال اے میرے نبی دا پیار بچیاں نال اے ٹوٹ کے نہ بچیاں نو پیا کرو بچیاں نال پیار کریا کرو بچے اللہ دی رحمت دا روپ ہوندے جے صدقے جاواں میرے تے تواڈے کریم نبی نے نہ بچیاں نال پیار کرنا سرکار کائنات نے اپنے چچا عباس نو سامنے بٹھایا ہاتھ اٹھایا عرض کیتا مولا اے میرے چاچے دی آل اولاد اے میرے اہل بیت نے صحابہ کہندے نے سرکار نے دعا منگی یا اللہ انہاں نو پاکیاں عطا کر اسی اپنے کناں دے نال سنیا حجرے دا دروازہ تے حجرے دیاں دیواراں وچوں آمین آمین دیاں آوازاں آ رہیاں زائے میرے نبی نے اپنے چچا دی اولاد نو اپنے اہل بیت وچ شمار کیتا جنہاں تے صدقہ زکات حرام ہے انہاں وچ حضرت عباس دی وی اولاد دیٹ از کلیئر ہن اگے چلو ترجمہ سناواں روایت دا امت مصطفیٰ دے ایک بہت بڑے عالم دین صحابی رسول حضرت زید بن ثابت ایک دیاڑے سواری تے چڑھن لگے نبی دے چاچے دے پتر نے واگاں رکاب پھڑ لئی رکاب کہندے نے جے دے وچ پیر رکھ کے بندہ اُتے چڑھدا کڑی جئی ہوندی ہے پیر چ پان واسطے صدقے جاواں رکاب پھڑ کے عبداللہ بن عباس نے جدوں اُتے چڑھایا نا سواری تے زید بن ثابت نو غصہ لگا کہندے نے تنہا ابن امی رسول اللہ تسی اللہ دے پیارے رسول دے چاچے دے بیٹے ہو کی پہ کر دے ہو نہ کرو حضرت عبداللہ نے مسکرا کے ہاتھ پکڑ کے جواب دیتا فرمایا ہا کدا امرنا ان نفعل بی علمائنا و کبرائنا اسی بھی کی کریے فرمایا سانو ساڑے وڈیاں دا تے علماء دین دا ادب کرنا انجے ہی سکھایا گیا ہے جڑے بندے اوے مولوی کہہ کے بلاندے نے تانوں پتہ نہیں تواڈے دادکیاں نانکیاں نے دسیا ہی اے کہ بزرگاں نوں اوے مولوی کہہ کے بلائی جائے جڑے بندے کسے حافظ قرآن دا ادب نہیں کردے قاری قرآن دا ادب نہیں کردے اپنی تربیت تے بار بار غور کریو تہاڈی تربیت تے انگلی چکی جا سکدی ہے صدقے جاواں ابن عباس کہندے نے سانوں ساڈے وڈیاں دا تے عالم دین دا ادب انجے ہی سکھایا گیا ہے ہن جناب زید بن ثابت نے کی کیتا چھال ماری سواری تو تھلے آئے کہن لگے آرینی یادا کا اپنا ہاتھ وکھایو نا ذرا چاچے دے پتر رسول اللہ دے کہندے نے انہوں نے اپنا ہاتھ فاخرج یادہ باہر کڈیا تے حضرت عبداللہ بن عباس دا ہاتھ پکڑیا زید بن ثابت نے وقت تے بہت بڑے عالم نے صحابی رسول نے فقبلہا مصطفیٰ دے چاچے دے پتر دا ہاتھ چمیا ابن عباس کہندے نے تانوں کی ہویا ہے کہندے نے یہ تانوں عالماں دا ادب انج سکھایا گیا ہے نا ہاں کدا امرنا ان نفعل فی اہل بیت نبینا اور سانوں بھی ساڈے نبی تے اہل بیت دا ادب انج ہی سکھایا گیا ہے قادری پتر کو نعرہ شارہ ہی سنا دے یا واہ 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 جی واہ فقتلوا لاہور نال تعلق سی بچے دا لاہور نال تعلق سی بچے دا اچھا جی اے ساڈے بزرگ نے پچھلے دنوں گفٹ بھی مینوں پیش کر کے گئے سن لاہور نال تعلق انہاں دا بیٹا سی 28 چک کے جتھے رہائش سی غالباً جاب دے سلسلے چ بچہ اللہ نو پیارا ہو گیا اللہ پاک گری کے رحمت فرمائے جنت الفردوس وچ اونچے مقام عطا فرمائے گل دی سمجھ آئی ہے تانوں حضرت عبداللہ بن عباس نبی پاک دے چاچے دے پتر دا ہاتھ چوم کے کہندے نے زید بن ثابت سانوں بھی پھر نبی پاک دے گھر والیاں دا
ادب انجے سکھایا گیا ہے۔ اچھا میں کتنے بڑی لطیف اور دقیق جی گل کرن لگا، اے جڑے بندے 4 کتاباں پڑھ کے ترکڑی لے کے ہر ویلے بیٹھے رہندے نے، کہندے نے نہیں جی صرف سید فاطمی حضرت مولا علی دی اولاد سید، مولا علی خود سید نہیں۔ توبہ نعوذ باللہ، بندیاں دی مت وج گئی، اور جنہوں نبی پاک نے سامنے بٹھا کے فرمایا ہوئے انت سید فی الدنیا والآخرہ، تو دنیا وچ بھی سید ہیں آخرت وچ بھی سید ہیں، انہوں سیداں جو کڈ کے جائیں گا کیڑے پاسے؟ صدقے جاواں میری دلیل سنیو، حضرت ابن عباس نو اہل بیت مصطفیٰ وچ حضور نے خود شمار کیتا، بلکہ علامہ بدر الدین عینی علیہ الرحمہ دی عمدۃ القاری حصہ نمبر 14، ارشد قادری پتر میرے ول ویکھ یار کیوں ڈسٹربنس کریٹ کرنا ہے؟ صدقے جاواں حصہ نمبر 14 عمدۃ القاری دا صفحہ نمبر 240 اتے الفاظ نے زید بن ثابت نے حضرت عبداللہ دا ہاتھ چوم کے آکھیا ہاکذا امرنا ان نفعل بآل رسول اللہ، کہ سانو آل رسول خدا دا ادب انجے سکھایا گیا ہے۔ قبلہ ان نبی پاک دے چاچے دا پتر حضرت فاطمہ دی اولاد وچوں نہیں، صحابی کہہ رہا ہے آل رسول اس بندے نو نبی پاک دے چاچے دے پتر نو جی آل رسول وچ شمار کرنا جائز ہے، او جڑا چادر تطہیر دے تھلے وے مولا علی دی اولاد نو آل رسول نہیں کہا جا سکتا۔ ہے در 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 نعرہ حیدری، میں قربان جاواں حضرت جناب سیدنا عبداللہ ابن عباس بیمار رہن لگ پے تے آپ دیاں اکھاں دی بینائی چلی گئی۔ نبی پاک علیہ السلام نے انہاں نو پہلے ہی پیش گوئی کر کے خبر دے دیتی تھی تیریاں اکھاں دی بینائی چلی جائے گی، نال میرے نبی نے پرومس کیتا پھر آخری ویلے جدوں تیری ڈیتھ ہو جائے گی اللہ تینوں تیری بینائی واپس کر دے گا۔ اللہ دیاں اللہ ہی جانے یار۔ میں قربان جاواں طبیب آیا ابن عباس نو کہن لگا میں تہاڈا علاج کراں گا، گارنٹیڈ علاج ہوئے گا، ہاں ہاں ضمانت دینا تسی ٹھیک ہو جاؤ گے، اونلی 7 days، بس 7 دن تسی متھا زمین تے نہیں لانا، نک زمین تے نہیں لانی، بس 7 دن تسی سجدہ نہیں کرنا، رکوع نہیں کرنا۔ ابن عباس دی ہچکی بج گئی، فرمایا اکھاں آن یا نہ آن، جان روے یا نہ روے، رب دا سجدہ قضا نہیں ہو سکدا۔ اے حضرت عبداللہ ابن عباس دی سیرت ہے، میں قربان جاواں پھر بیمار ہو گئے۔ سن 68 ہجری 71 سال دی عمر، مقام طائف تے اللہ نو پیارے ہو گئے تے جنازہ جدوں چک کے جنازہ گاہ وچ کھڑیا گیا، جنازے دا امام پتہ کون بنیا؟ میرے دادا جی سرکار حضرت محمد ابن الحنفیہ محمد بن علی حیدر کرار رضی اللہ عنہ علی نبینا و علیہ السلام صدقے جاواں حضرت جناب فرد اہل بیت مصطفیٰ محمد بن الحنفیہ امام بنے اور مستدرک للحاکم میں لکھیا ہے کبر علی ابن عباس اربعہ، حضرت عبداللہ بن عباس دے جنازے دیاں محمد بن الحنفیہ نے 4 تکبیراں پڑھیاں۔ رضوی صاحب سر اٹھائیو، 4 تکبیراں ابن عباس دے جنازے دیاں محمد بن علی نے پڑھیاں۔ صدقے جاواں یا اللہ تیرا شکر ہے اسی نماز جنازہ وہ پڑھنے ہیں جڑی تیرے حبیب نے سکھائی ہے، تیرے حبیب دے اہل بیت آل تے اصحاب نے سکھائی ہے۔ 4 تکبیر نمازی جنازہ حضرت محمد بن الحنفیہ نے پڑھائی۔ صدقے جاواں جدوں جنازہ پڑھ لیا گیا محمد بن حنفیہ رو پے، رو کے کہن لگے الیوم مات ربانی هذه الامہ، ربانی اسم منصوب یائے مشدد نسبت والی، اس تو مراد رب والا، رب دا پتہ دین والا، رب دی خبر دین والا، رب
رب نال پیار کرن والا رب دی نمائندگی کرن والا حضرت جناب عبداللہ ابن عباس دے جنازے تے کھلو گئے حضرت علی شیر خدا دے لخت جگر نے فرمایا سی لوگو آج دے دن اس امت مصطفیٰ دا ربانی چلا گیا اگلی آخری گل بڑی دلچسپ گل ثابت ہوئے گی صحابہ کہندے نے جدوں نمازی جنازہ پڑی قبر دے قریب آپ دی ڈیڈ باڈی لے آندی کہندے نے فجاء طیر لم یرا علی خلقتہ ایک پرندہ آیا بعض نے لکھیا ہے کہ او پرندے دی شکل دا پرندہ پہلے اسی کدی نہیں ویکھیا اور بعض نے لکھیا اور اہل حدیث دے بڑے بڑے عالماں نے ایدی سند بیان کر کے لکھیا کہ جید سنداں والی حدیث ہے اور اہل حدیث دے عالماں نے اپنی کتاباں چ حدیث درج کیتی ہے ابن عباس دے کفن وچ پرندہ آ کے داخل ہو گیا بعض نے لکھیا عرب دا ایک پرندہ سی غرنوک اس غرنوک نامی پرندے جیسا پرندہ سی آ کے کفن چ داخل ہو گیا بندے اڑیک دے رہے ہن وی پرندہ باہر نکلے گا ہن وی نکلے گا پر وہ نکلیا نہیں ایک بندہ وچوں بولیا کہن لگا چلو یار تدفین دا عمل انجام دیو اس پرندے نے باہر نہیں آنا سرکار دی حدیث یاد نہیں جے حضور نے فرمایا سی کہ تینوں تیری بینائی واپس کر دیتی جائے گی اے پرندہ جڑا سانوں پرندہ نظر آیا ہے در اصل ابن عباس دیاں اکھاں دا نور سے صدقے جاواں حضرت عبداللہ ابن عباس دی تدفین عمل وچ آئی تے جدوں آپ نو قبر وچ اتاریا گیا صحابہ کہندے نے فلما دفینا مجمع الزوائد وچوں پڑھ رہے ہیں تلیت هذه الآیات علی شفیر القبر کہندے نے جدوں حضرت عبداللہ ابن عباس دی تدفین عمل وچ آئی صدقے جاواں آپ دے کنارہ لحد تو قرآن پاک دیاں سورہ فجر دیاں آیت دیاں آیتاں دی تلاوت دیاں آوازاں آ رہیاں سن آباد رہی ہے قبلہ اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے صدقے جاواں پڑھنے والا نظر نہیں سی آ رہا قاری نظر نہیں سی آ رہا قرآت سنائی دے رہی سی وہ آیتاں کی سن یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ اے اطمینان والی جان اپنے رب دی جانب واپس لوٹا اس حال وچ کہ تو رب نال راضی ہے تیرا رب تیرے نال راضی ہے فادخلی فی عبادی وادخلی جنتی آ جا میرے بندیاں وچ شامل ہو جا میری جنت وچ داخل ہو جا صدقے جاواں 71 سال دی عمر وچ یاداں دیاں وادیاں وچ بندیاں نو چھوڑ کے خالق حقیقی نو جا ملے مقام طائف تے آپ دی تدفین عمل وچ آئی انا للہ و انا الیہ راجعون جو رکے تو کوہ گراں تھے ہم جو چلے تو جان سے گزر گئے جو رکے تو کوہ ہراں تھے ہم جو چلے تو جان سے گزر گئے رہے یار ہم نے قدم قدم تجھے یادگار بنا دیا اللہ کریم جل شانہ سانو ساریانو حضور جان رحمت صلی اللہ علیہ وآلہ وآلہ وسلم دی ساری آل اہل بیت کرام اور پیارے پیارے صحابہ دا ادب عشق اور محبت عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین